حضور غوث اعظم حسنی حسینی سید نے، باپ والوں بھی سید نے، ماں والوں بھی سید نے، اور حضور غوث العظم دستگیر پیدا ہی ولی ہوئے نے۔ جیڑے پیدا ہی ولی ہون انہاں نو دین حاصل کرن دی ضرورت نہیں ہونی چاہیے۔ اس طرح ہی ہے نا جی، جیڑا پیدا ہی ولی ہوئے انہوں دین حاصل کرن دی ضرورت نہیں ہونی چاہیے۔ تے پھر شیخ عبد القادر جیلانی ہزاروں میلاں دا سفر کر کے جیلان دے وچوں بغداد شریف علم حاصل کرن واسطے کیوں آئے سن؟ علم حاصل کرن واسطے کادے واسطے آئے سن؟ اے دی وجہ بس ایک ہی ہے، لوگاں نو دسنا چاہندے سن کہ لوگو بے شک اللہ دا ولی بھی ہوئے جنہوں تسی ولی سمجھ دے ہو، جتنی دیر تک او دے کول دین دا علم نہیں او مقام ولایت دے اتے فیض نہیں ہو سکدا۔ مقام ولایت دے اتے او فیض ہوئے گا جیڑا دین دا علم رکھن والا ہوئے گا، جیڑا دین دے نال محبت کرن والا ہوئے گا۔ جامعہ مسجد بغداد شریف، اس مسجد دے امام حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، جامعہ مسجد بغداد شریف دے خطیب حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، ہزاروں علماء دے استاد حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، لوگاں نو قرآن پڑھان والے حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ، جنہ دی 11ویں شریف دلانے او صرف نام نہاد ولی نہیں سن بلکہ پائد عالم دین اور شیخ الحدیث اور شیخ القرآن سن۔ حضرات گرامی عرض کرن دا مقصد ہے ہمیشہ اللہ دا ولی اور نیک بندہ او ہوئے گا جیڑا دین دا عالم ہوئے گا، علم رکھن والا ہوئے گا، علم پڑھن والا ہوئے گا تے لوگاں نو علم پڑھان والا ہوئے گا۔ او اللہ دا ولی ہوئے گا، اللہ دا نیک بندہ ہوئے گا۔ حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ دی کتاب اٹھا کے دیکھو، ہزاروں علماء دے استاد نے حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، ہزاروں علماء انہاں دے کولو پڑھ کے عالم دین بنے، ہزاروں حفاظ انہاں کولو پڑھ کے حافظ قرآن بنے۔ تے آج دا کوئی جاہل اٹھ کے کہے کہ میں جناب بڑا وڈا اللہ دا ولی ہاں تے جے او دے کولو تیسرا کلمہ سن لو تے او آوے نا تے پھر اسی تے انہوں ولی نہیں مان دے، او جادوگر تے بہروپیہ ہو سکتا ہے۔ اللہ دا ولی او ہوئے گا جیڑا عالم دین ہوئے گا، جیڑا علم رکھن والا ہوئے گا، جیڑا نبی پاک علیہ السلام دی شریعت دے اتے چلن والا ہوئے گا، جیڑا اپنے مریداں نوں بھی حضور دی شریعت دے اتے چلن دا درس دوے گا۔